میرا جیہڑا ضلع جلندر آ، تحصیل نکودر، پنڈ مہت پور، محلہ چوپڑیاں۔ اسیں دو دوست آں، اوہدا نام منیر آ، جیہڑے 1980 توں لے کے 1988 تک اسیں ترپولی لیبیا، لیبیا دے شہر بریگے، دونوں اسیں اکٹھے رہے سی۔ جیہڑا اوہدا کی ناں سی؟ اوہدا ناں منیر سی جی۔ منیر۔ پورا ناں نئیں، منیر سیگا۔ تے منیر مڑ کے چلا گیا جدے۔ اچھا۔ سعودیہ دا شہر جدے۔ تے اسیں چلے گئے، میں چلا گیا کینیڈا۔ اچھا۔ تے اوہناں دا ایڈریس گواچ گیا۔ کی کم کردے ہوندے سی تسیں؟ اسیں ایتھے ہاؤس بوائے دا کم کردے سی 6-7 سال دوویں۔ اچھا، میں کینیڈا چلا گیا، اوتھوں 2002 توں بعد ساڈا کنٹیکٹ ٹٹ گیا، کیونکہ میری اوہ ڈائری گواچ گئی۔ اوہنوں ایہہ ہے کہ میں کینیڈا چ، پر میں انڈیا واں۔ اچھا۔ تے کسے وی اوہدے بھین بھرا جاں رشتے دار، اوہدے ماں پیو، بھین بھرا سارے جاندے نیں مینوں۔ کی دسیا سی، کیہڑے ضلعے دا میں؟ مینوں ایہو ای پرابلم ہے، ضلع بھل گیا واں۔ تے اسیں تاں ایہہ چاہواں گے کہ دوویں سرکاراں بارڈر کھولن، لوکی اک دوجے نال ملن گلن، جیویں سانوں ملن دا سماں ملیا، ایدھرلے بھراواں نوں وی ملے۔ انڈیا چ اپنا پنڈ کیہڑا اے؟ ساڈا پنڈ کسوانہ جی، زیرہ تحصیل چ۔ اچھا جی۔ اوہ اگلی سوچ سوچدا پیا، لمی سوچ۔ ہیلو۔ سوچ لوکاں توں باہر آ۔ ہاں۔ وڈی سوچ آ۔ اوہ گریجویٹ باہر دا پڑھیا، ایڈا انٹرنیشنل لیول تے اوہ پڑھیا۔ اوہنے دنیا ویکھی اے۔ دنیا ویکھی اے جی۔ اوہنوں دنیا دا سر، انڈیا دے وچ کی سمجھدے نیں عمران خان نوں؟ عمران خان نوں بہت چنگا سمجھدے جی۔ اچھا۔ تے جیہڑا کہ سربت دا بھلا سوچن والا بندہ۔ بالکل۔ اوہنوں کسے ذات برادری توں اتے آ۔ ہاں جی۔ ہٹ کے آ۔ کلا پنجاب دے وچ ای اچھا سوچدے نیں کہ باقی؟ میرا خیال تاں کوئی وی بندہ جیہڑا انسان ہوؤگا، ہاں جی، اوہ ایہدے بابت الٹ سوچ ای نئیں سکدا۔ صحیح، صحیح، صحیح۔ کیونکہ جیہڑا کوئی پرائم منسٹر چنگے کم کر گیا جاں کروگا، ہاں جی، اوہدی ساری خلقت جو وی دنیا اے، سب ای پیار کروگا۔ تے جدوں تسیں پنجاب آئے، تہانوں پنجاب کیسا لگیا ایتھوں دا؟ سانوں پنجاب بہت ودھیا لگا جی۔ پنجاب تاں جیویں کہہ دئیے وی اینا پیار وی گل ای چھڈ دیو، ایہہ ملن تولن توں باہر ای ہو گیا، اینا ہو ای نئیں سکدا جو سانوں ستکار ملیا ایتھے۔ صحیح۔ کوئی فرق ہے ساڈا آپس وچ اس پنجاب دا اور اس پنجاب دا؟ نئیں، کوئی فرق نئیں۔ رہن سہن اک جیہا، شکلاں اک جیہیاں ساڈیاں۔ پہناوے دا۔ اکو بولی، اکو گل بات تے پیار ستکار ساڈا پنڈاں دے وچ، جیویں اسیں اودھر رہندے آں، اوسے طرح ای ایتھے۔ تے اسیں تاں ایہہ چاہواں گے کہ دوویں سرکاراں بارڈر کھولن، لوکی اک دوجے نال ملن گلن، جیویں سانوں ملن دا سماں ملیا، ایدھرلے بھراواں نوں وی ملے۔ انڈیا چ اپنا پنڈ کیہڑا اے؟ ساڈا پنڈ کسوانہ جی، زیرہ تحصیل چ۔ اچھا جی، تے ضلع کیہڑا؟ ضلع فیروزپور اے جی۔ فیروزپور۔ جیہڑا تہاڈا پنڈ اے انڈیا دے وچ، ہاں جی، اوتھے مسلمان اوتھے رہندے سی 47 توں پہلے کہ سکھاں دا ای پنڈ سی؟ نئیں جی، پہلاں رہندے سی۔ اچھا۔ ساڈے بزرگاں دے بڑے دوست سیگے۔ اچھا۔ پر جدوں ونڈ ہو گئی، اوہ ایدھر آ گئے، اسیں اودھر رہ گئے۔ صحیح، صحیح۔ ہاں جی۔ اچھا، تے مسجداں ہے نیں ایس ٹائم پنڈ دے وچ کوئی؟ مسجد دی جگہ ہیگی اے جی۔ اچھا۔ پر ساڈے مسلمان کوئی نہ ہونے، اوہدی کوئی سنبھال نہیں ہو سکدی۔ اسیں اکثر دیکھیا کہ اوتھے جیہڑے وی دربار نیں بزرگاں دے، اوہ اونج ای قائم نیں۔ مسجداں اگر کسے پنڈ دے وچ اے تے اوہنوں بڑا سنبھالیا جاندا اے، بڑا اوہنوں صفائی کیتی جاندی اے، جیہڑی اوتھوں the government یا اوتھوں دی پنچایت بنی ہوندی اے۔ ہاں جی۔ یا اوتھوں دے جیہڑے لوک نیں۔ اوہ ہے جی، جتھے ہن ساڈے نیڑے زیرے بہت ودھیا مسجداں بنیاں۔ ہاں جی۔ تے مسلمان بھرا اوتھے ہے وی بہت۔ اچھا۔ تے بہت سوہنا اوتھے عید دا ہور اجتماع ہوندا اے عید دا۔ ہاں جی۔ عید تے گیدرنگ ہوندی اے نا۔ ٹھیک ہو گیا۔ اکٹھے ہو کے سارے ودھیا۔ ٹھیک ہو گیا جی۔ جپھی مار کے ملو۔ او بچیاں دی بناؤ پریاں دی۔ کیا نام ہے آپ کا؟ ظفر اللہ جی، ظفر اللہ نام ہے۔ کون سی کلاس میں پڑھتے ہو آپ؟ ہاں جی، پانچویں۔ پانچویں کلاس میں پڑھتا ہے جی ظفر اللہ۔ اس گاؤں کا کیا نام ہے؟ ادھر کیمرے لو۔ تھابل دوچھا جی۔ آؤ یار، آ جا تم بھی۔ آ جا۔ ادھر دی آ۔ ادھر آ، ادھر آ۔ اور توں کیہڑی کلاس وچ پڑھدا ایں؟ ایہہ سارے پنجویں۔ ایہہ میرے نال دا ای اے، پنج کلاساں پچھے رہ گیا۔ نہیں، نہیں، قد کٹ گیا۔ کٹ گیا، ایہہ نا گھروں کڈھیا۔ ایہہ میرے نال دا پنج کلاساں پچھے رہ گیا۔ ایہہ گل۔ تھابل دوچھا۔ تھابل دوچھا، دوچھے نیں سارے برادری۔ بچے تاں رب دا روپ اے جی۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ ایتھے تسیں کھڑے ہو نا، یقین جانے ہن تسیں گڈیاں ویکھیا جے، ہر بندے نے کھلو کے ویکھنا تہانوں۔ ہر بندہ کھلو کے دیکھے گا۔ ایہہ بالاں تے وی اک اک چیز اے، اوہنوں کیوں ڈرن ڈیا انسان۔ چل آ جپھی لا لے۔ پڑھیا کرو، آفیسر بنو، پڑھو لکھو۔ واہگُرو اللہ تعالیٰ تہانوں ترقی دے۔ ایہہ جرنیل سنگھ چیمہ صاحب نیں لدھیانے شہر توں، ٹھیک اے۔ بناؤ جو بن سکدا اے۔ ولیمہ تے جناب ایتھے آئے نیں۔ آہو۔ چلو چیمہ صاحب، ادھر آؤ، سٹوڈنٹ نیں، ایہناں نوں واری دے۔ کوئی گل نہیں، ویکھنے آں پئے، ویکھنے آں پئے۔ موسم بڑا کمال ہویا۔ ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ بھا جی، چک لیاؤ۔ چیمہ صاحب، چاہ اوتھے آ جاندی۔ بابا جی ہوناں نال کر لئیے۔ لے تے فیر۔ فیر کی ہویا؟ میرا جیہڑا ضلع جلندھر، تحصیل نکودر، پنڈ مہت پور، محلہ چوپڑیاں۔ اسیں دو دوست آں، اوہدا نام منیر آ، جیہڑے 1980 توں لے کے 1988 تک اسیں ترپولی لیبیا دے شہر بریگے، دونوں اسیں اکٹھے رہے سی۔ جیہڑا اوہدا کی ناں سی؟ اوہدا ناں منیر سی جی۔ منیر۔ پورا ناں نہیں، منیر سیگا۔ تے منیر مڑ کے چلا گیا جدے۔ اچھا۔ سعودیہ دا شہر جدے۔ تے اسیں چلے گئے، میں چلا گیا کینیڈا۔ اچھا۔ تے اوہناں the address گواچ گیا۔ کی کم کردے ہوندے سی تسیں؟ اسیں ایتھے ہاؤس بوائے دا کم کردے سی 6-7 سال توں وے۔ اچھا، میں کینیڈا چلا گیا، اوتھوں 2002 توں بعد ساڈا کنٹیکٹ ٹٹ گیا، کیونکہ میری اوہ ڈائری گواچ گئی۔ اوہنوں ایہہ ہے کہ میں کینیڈا چ، پر میں انڈیا واں۔ اچھا۔ تے کسے وی اوہدے بھین بھرا جاں رشتے دار، اوہدے ماں پیو، بھین بھرا سارے جاندے نیں مینوں۔ کی دسیا سی، کیہڑے ضلعے دا میں؟ مینوں ایہو ای پرابلم ہے، ضلع بھل گیا واں۔ جے ضلع یاد ہووے فیر تے کوئی گل نہیں، پر اج کل نیٹ دا وے۔ کوئی اپنی یادگار گل دسو جیہڑی تسیں دوناں نے اوتھے کیتی ہووے۔ اسیں دونوں جانے اک کمپنی چ سی۔ کیہڑی کمپنی دا ناں کی سی؟ لیبین کمپنی سی۔ اچھا۔ اوہدے چ اسیں، منیر پاکستان توں، میں انڈیا توں، ڈرائیور سوڈان توں، جیہڑا ساڈے نال اک کم الجیریا توں سی، اک گھانا توں سی۔ اچھا۔ ساڈے نال ہور اوس کمپنی چ کوئی بندہ نہیں سی، اوس بریگے کمپنی چ۔ چلو جی، تہاڈا انٹرویو سن کے اگر تہاڈا یار لبھدا تاں بڑی خوشی والی گل۔ بہت ہی چنگی گل ہے۔ مینوں ایہہ ہوئے گا کہ میں جدوں دوبارہ آواں تے مینوں اوہ مل جاوے۔ اور تسیں جے دیندے ہو تے اوہنے مل جانا وے، کیونکہ اوہنوں ایہہ وی پتہ۔ اچھا، جدوں اوہنوں کوئی پچھدا سی نا لیبیا چ، ہاں جی، بئی تیرا پنڈ کیہڑا وے، تے اوہ کہندا ہوندا ضلع جلندھر، تحصیل نکودر، پنڈ مہت پور، محلہ چوپڑیاں۔ اوہ کدی نہیں کسے نوں کہندا کہ میں پاکستان توں آں۔ اچھا۔ تے نہ کوئی پچھاندا۔ میرے پنڈ دا ناں لیندا سی۔ اودوں میں کینیڈا سی تے میرے بچیاں نوں میرے گھرے فون آؤندے رہے نیں۔ اچھا۔ لیکن اوہ فون اودھر نمبر بدل گئے نیں۔ عمر کنی سی اوس بندے دی؟ میرے جنی سی۔ اچھا۔ تسیں حساب لا لو بئی ہن اوہ 55 کو سال دا ہونا وے۔ اچھا، فیر، ہاں جی۔ انشاءاللہ جی ملاقات ہوئے گی تہاڈی ضرور۔ ہاں جی، تے میں دلوں چاہنا، اسیں 7 سال اک تھالی چ روٹی کھادی آ جی۔ واہ جی واہ۔ 7 سال بھرا سی، اک تھال چ اسیں روٹی کھادی آ جی۔ ایہہ حساب لا لو تسیں۔ تے پوری کوشش کر کے مینوں اوہ جیہڑا وی کوئی ویر سنے، گانہہ دا گانہہ دسے تے اسیں اک دوجے نوں مل لئیے۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔